مستجاب نہیں ہو رہی شیعہ سنی بھائیوں جھولیاں پھیلا بو امام زمانہ کرم فرمیسن امام دید پہ بابا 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 اکھاں کھول بڈھڑا پوتر ملنا یہی روان والے تساں سونی ہائے کیتی ہے میرے امام دی اکھاں کھلیاں جویں دید پئیے کڑیل جوان سجاد دی چٹی داڑھی نظر آئیے سیدہ دے سجاد مینوں اللہ دے نام تے دسا جوانی وچ بڈھڑا کیویں ہو گئی ہیں روان والو قبولیت دا ٹائم سجادہ دن بابا اگر یہ سوال میں تواڈے تے کراں سیدہ دے میری مجبوری آئی میں اکبر دے سینے چو برچھی دا پھال کڈیا ہا ماتمی جوانو سجاد دی رات ودی رو کیا دے بابا اپنی سنائی میری مجبوری بھی سون ڈٹھی ماں ٹر دی او بے غیرتاں وچا جی بابا جی اللہ راضی ہوئے اے کوئی میرا کمال ہے پنن دا ٹائم ہے میں لکھ ویری آکھا دو یا 3 منٹ دی حاضری جھولیاں پھیلا بویا ہے رو رو کیا دے اپنی سنائی وے میری بھی سنو ڈٹھی ماں ٹر دی او بدماشاں وچ میریاں اکھیاں رنگ بدلائے ڈٹھے نچ دے قاتلا علی اکبر دے گئیے غیرت جگار نو کھائے جتنے ماتمی جوان بیٹھے ہو رو کیا دے سن بابا ڈٹھا برکا لہندا جی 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 اللہ راضی ہوئی اللہ راضی ہوئی روون والے منزل بلند کرے اتھاں ہی دعا پہ منگدا جویں میری سین سکینہ دی دید پئیے پھرا دے کولا کیا دیا اللہ دے نام تے رضا بہن دی ملاقات تے کون آئے سیدہ دے دسیندا ضرور مگر وعدہ کر جو صبر کرے سے آدھی صابر دی دھیاں میں وعدہ کرے نیا سیدہ دے مٹی تے بہت ایک واری جھولی بنا اگر روون ناوی تذہن چ نقشہ بنا جو دھی دی جھولی چگر پیو دا کٹے ہویا سر آ جاوے او دھی مرن تو پہلے کیویں نہ مرے تسی ہائے کیتی ہے علی دیاں دھیاں زندان دیاں دیواراں تے ٹکرا ماریاں جڑے ویلے سکینہ دی جھولی چ بابے دا کٹے ہویا سر آئے بابے دیاں رگاں چوم کے آ دیے بابا اکھاں کھول میریاں ہڈیاں پانی بن گئی صدقے صدقے اللہ راضی ہوئی کیا بات ہے ماتمیاں دی علی دی تھی راضی نے میں لکھ ویری آقا انشاءاللہ اگلا بین برداشت کر لو رو کے آدھیے بابا اکھاں کھول میری ہڈیاں پانی بن گئیاں دعا وین جو کیتا ہے تے رو رو کے پیا دیے بابا میں مٹیاں تے سم سم تھک پیاں صاحب ریاض لکھ دیں جو تریجا وین ایو کیتا ہے جو شام دی نگری حل گئی ہے حقل مار کے آدھیے بابا ایک واری اکھاں کھول تیریاں بہنیں بیٹھیاں تیریاں دھیاں بیٹھیاں حقل مار کیا دیے بابا میں تو دیکھ میں 4 سال جو بڑھڑی ہو گئی آدھیے بابا میری کمر ٹوٹ گئی ہے جی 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 اللہ راضی ہوئے اللہ راضی ہوئے جی قبلہ میں لکھ ویری آقا آخری مقام نے زندگی دا کوئی پتہ نہیں ہے ایو 3 وین کی تیس پیو دے منہ تے منہ رکھ کے چپ کر گئی ہے جن شمر دا کھلونا یاد بے واس ماتم کرے سے ظالمہ دے سجاد بہن چپ کر گئی ہے جلدی کر بابے دا سار مین چاہ دے روان والے میں دے امام ٹریا ایک قدم چاہندے 5 واری مٹی تے جان پاؤندے آدھا راندا اللہ جانے کیڑا جوان جڑا غربت معصومہ چاہے نہیں کریندا چوک وچ کھلو کے ترال کرنا سوکھا کتاب لکھ دے جڑے ویلے بہن دی جھولی چ بابے دا کٹے ہویا سر چاہے منبر دی قسم سر کلا نہیں آیا سکینہ دی لاش نال لگی آئیے اچا وین کر کے آدھیے نہ کھیڑ میں نال بھئی جی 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 اللہ راضی ہوئے میں نوکر ہاں
میں لکھ ویری آقا علی دیاں دھیاں راج نے اللہ تہاڈا ماتم قبول فرماوے میں لکھ ویری آقا میری سین دے وین ودین ہن وین ہو پیا پڑدا جس تے بہن بھرا دی مہر لگی ہوئی ہے امام دی رات واد پئی ہے بابے دا سر لے کے شمر دے قریب آئے سیدہ دے ظالمہ میں دے بابے دا سر عزت دے نال لے جا کتا تانا مار کیا دے سجاد آج تیری رات کیوں واد گئی ہے سیدہ دے تانے نہ مار میری کنڈے کڈھنا لی نکی بہن مار گئی ہے اے ظالمہ دے جیڑا قیدی قید وچ مرے اس کفن یزید پویند ہے جتنے سید بیٹھے ہو یزید کفن دا نا ہے بے کفن پیو دی دھی دا میت حال گئی ہے ربابا دی کن لائے تا ہولے ہولے آواز پہ آندے مینو کفن دی کوئی ہائیو لوڑ نہیں میرا قیدی سجا دے جے پھار سنگ دے جی جی کہ بلا میں لکھ ویری آکھاں اللہ تہاڈا ماتم قبول فرماوے جی میں نوکر ہاں علی دیاں دھیاں راز نے آخری وین عبادت مکمل ہو گئی ہے مشتاق بھائی میری سین دے بچے وین علی دیاں دھیاں دے قبلہ وین تے ماتم بلاندا روواں نال کتا سر لے کے ٹر گیا میں نہیں پڑدا بھرا بہن نو غسل کیویں دتا میں امتیاں زبان نو طاقت نہیں کیویں پڑھا جو کفن کیویں پوایا ہاں جوانو ایک گل ضرور کرے نا جو بھرا بہن دا میت کیویں چایا شالا پڑھ لواں جوان برداشت کر لویں کئی ذاکر ہیں جڑے پڑھ دے نا میرے مولا نے بہن دا میت اس طریقے نال چایا کئی پڑھ دیں جو بہن دا جنازہ ان چایا منبر دی قسم میں اللہ درجات بلند فرماوے قبلہ محمد کی بہجت رانا لے آیت اللہ فرمیندن شامی گلیاں چ نچ دے ودے آئین ایک بڑھڑا پھرائے جس بڑھڑی بہن دا میت کانڈ تائی تا چایا میت سجا ماتم ماتم جائے دے ماتم جائے دے او سکینہ دا او انہیں لکھی آئے کولا علماء پیا گھاس کریا دے مالک اللہ عبادت جی جی قبلہ جی قبلہ جی میں لکھ ویری آقا علی دی دھی راج نے سارا دی مرضی ہے میں اگلا وین ہی سناواں ہن قبلہ میں تھائی چھڑیندا پیا مگر بزرگاں جواناں دے حکم تے روواں نال میں تے ماں بہن دا میت چاہ کے غریباں لے قبرستان آیا ہے سید دی دید پئی ہے کھٹی کھٹائی قبر ظاہر ہوئی ہے نہیں پڑھیا اج تائیں جملہ مگر مہر والے حوالے تواڈے کرے نا میں تے امام دی رات واد پئی ہے باقرہ دے بابا کیوں رونے سیدہ دے شریعت دا مسئلہ جڑا قبر بناوے میت دفناون تو پہلے قبر والے نو اجرت دیونی پوندی ہے میں سجاد بھی آوے تھا میری بہن دی قبر کہیں بنائیے او جوانو کانڈ پچھو آواز آئے مسافر جنہ تیرے بابے دے وین تیرا دے ظافر میری دھی مار گئی ہے اللہ مان اللہ مان جی بابا او میں لکھ ویری اٹھی کے ماتم کیتا نے لی دی تھی راضی جی میں لکھ ویری آقا میں لکھ ویری آقا آواز آندے مولا میں ظافر جنہ تیرے بابے دا وین ہے میری دھی مار گئی ہے میرا سجاد غریب ہے روواں نال ارادہ کیتا جو میں بہن دا میت قبر چلاواں قبر چوں دعا تھا باہر آئین اللہ درجات بلند کرے باوے نے آشا بہلا لے دے او فرمیندے ان ہاتھ دو آئین ایک دیاں انگلیاں پانجیں ایک دیاں چاریں جتنے سید ماتمی جوان بیٹھے ہو بات دو سونے سونے ہاتھ بلند ہوئے آواز آندے میت آون دے میں اخبار آ گیا اخبار کا نا ہے سجاد رو رو کیا دے ہیلی تھکی ہوئی شام دے آیو سفرا دی جنال یرا مد چاوے نا زخام ڈوکھے لو میرے اللہ جی مولا بخت اقبال بلند کرنے سارا دی مرضی ہے میں وین کرا ہن جھولیاں پھیلاؤ شیعہ تے بھاویں سنیو اس ویلے نبیاں دے وین بلند ہوئے جڑ ویلے شام دی عورتاں بھج پئیں عقل مار کے دن
سجاد بہن دا منہ دا وکھا جویں شام دی عورتاں دی دید پئی ہے گاج کھا کے مٹی تے جھڑیے ایک ضعیف ہے جیڑی آدھی ہے تیری بہن دے رخساراں تے نیلے کالے دا کے سیدہ دے شہید ہے جواب دے سی سکینہ دا میت حل گئی ہے رو رو کے آدھی ہے علی اکبر دی جاگیر دے وچا مینوں شمار تماچے آیو مارے میں پیو دی لاش لو جی کرو ماتم ماتمیاں دی مرضی ہے نو اپنا میں کون لوگوں سجادہ دینا میں موئی ہوئی بھین میں چاہی آدھا مسافر ہاں جی جتنے ماتمی جوان ہو اس ویلے امام دے وین ودین شام دی عورتوں کو ڈٹھے رو رو کے آدھے کوئی قیدی جے مر وئے اندے زیور لہائے ویندے انا رسیاں تے کڑیاں نال بین اپنی سمائی آدھا مالک اللہ جی بسم اللہ سارے سیدان دی مرضی ہے جتنے سید جوان ہو جتنے امتی ماتمی ہو سید رونے تے رو رو کے آدھے مسافر ہاں مدینے دا میں تھے اتنی غریبی ہے کفن دی جا سکینہ کو وہ چولا پوائی ویدا مالک اللہ عبادت قبول کرنا جتنے مومن ہیں دیکھو رو رو کے پیادے کوئی قیدی